جاندے ہو سیانیاں بیبیاں عقل مند بیبیاں دنا بیبیاں خامد دے مشورے تو بغیر نہیں چل دیاں مینوں ذرا خامد نہ مشورہ کر لین دے اللہ والے سنے ایک یتیم بچہ اور تے لبا کوئی نہیں او دے بارے دسو کی کرنا ہے کہن لگا پتہ نہیں اللہ نو کی منظور ہے ویلیا جانا لو بہتر ہے کوئی بچہ لے کے جانا چاہیے پتہ دے کر بی بی حلیمہ آئے دروازہ کٹ کٹ آیا دروازہ کھلیا میں قربان جاواں لیا آمینہ بچہ تے وخانا اینج بی بی آمینہ میرے محبوب نو گود اندر اٹھایا آپ دے چہرے پاک تو کپڑا ہٹایا انج لگ دے جی میں 14ویں رات دا چن چمک دائے بیا انج لگ دے جی میں 14ویں رات دا چن چمک دائے بیا حلیمہ نے گود اندر اٹھایا اجازتاں لئیاں خامد بڑی پریشانی نال خیمیوں باہر نکل کے ٹیل دا پھر دے تے دوروں ہی ویک کے کہن لگا حلیمہ سنا کچھ لبائی کہن لگی کرما والیا کچھ نہیں سب کو جی لب گئے کچھ نہیں سب کو جی لب گیا ہے میں قربان جاواں خیمے چ مصطفیٰ نو لے گئے کہن لگی حارس گل اے وے اپنے بچے دی تے خیر بھوک نال ساری ساری رات روندا رہندا او دی تے خیر اے بیگانہ بال تے بھوکا نہیں نہ رکھنا جا ڈاٹی جا کے چو ویخ کوئی ماڑا موٹا کو دودھ دا گھٹ نکل آئے حارس برتن لے کے گیا جیڑی ڈاچی اگے 8 پیری نہیں سی مل دے 12 پیری بھی کچھ نہیں سی دین دے آندہ میں لاگے گیا تے ڈاچی دے تھان دو ہو گیا ادھر بی بی حلیمہ فرمان دیا نے میں اپنے اس لال نو اپنی چھاتی تے پایا میرا اپنا بچہ نہیں سی راجدہ عجیب گالے میں انو چولی چ پایا تے میری چھاتی دو ہو گئی حارس کہنے لگا حلیمہ یہ کوئی عام بچہ اے کوئی بڑی شے معلوم ہوندہ ہے لے کے ٹر پہ سبحان اللہ مکیوں نکلے جا رہے نے اپنے پینڈے پہ گئے نے تے ایک صاحب دل نے نا اپنی محبت دا کیمرہ فٹ کیتا ہے آندہ پاگ جاگ پہنی سب تو پیچھے آن والی ہے ایویں پریشان ہون رہی ہے پاگ جاگ پہنی سب تو پیچھے آن والی ہے نی تو تے رب دیاں رحمتاں نو لٹیا دائیاں ساریاں دا مان توڑ سٹیا نی ہولی ہولی جان والی ہے مان دائیاں ساریاں دا توڑ سٹے آنی ہولی ہولی جان والی ہے حلیمہ پریشان نہ ہو اجنو لے کے جا رہی ہے نا تیرے کار سکیاں کھجورانو اگاوے گا اے تیرے کار سکیاں کھجورانو اگاوے گا مکے دا یتیم تیرے اجڑ چراوے گا اے مکے دا یتیم تیرے اجڑ چراوے گا اینو سمجھی تو آمینہ دا لالے ٹولا نوریاں دا آج تیرے نالے نی ایویں کبران والیے پاگ جاگ پہنی سب تو پیچھے آن والیے اور قسمت جاگ پئی حلیمہ دی مڑ گئی ضعیفی آیا موسم بہار مڑ گئی ضعیفی آیا موسم بہار ہاشمی دے ہتھاں وچ ڈاچی دی مہارے مڑ گئی ضعیفی آیا موسم بہارے ہاشمی دے ہتھاں چ سواری دی مہارے دائیاں ساریاں نو اس کٹ جامنا دائیاں ساریاں نو اس کٹ جامنا جدو ہاشمی مہارا نو ہلاونا نی ایویں گھبران والی ہے جا رہی کولوں دی لنگی نا
تے بیبیاں ویکھے آندیاں نے جاپدی تے حلیمہ ہی لگدی تے حلیمہ ہی، یہ دی چال بدل گئی، یہ دا ٹور نہیں سنبھالیا جاندا، ویکھے آندیاں نے حلیمہ ہی ہے، آہو حلیمہ ہی ہے، تے سواری بدل لے آندیاں مکیوں کہ انہوں کو مسالہ دے لے آندے ہی، کہن لگی نہ مسالہ دیتا نہ سواری بدلیے، فرق اینا پہ ہے ایدہ سوار بدل گیا۔ میں قربان جاواں میرے محبوب پہنچے سیدہ حلیمہ دے ویڑے اندر، آپ دی چونپڑی اندر، آپ دی کٹیا اندر، ساتھ بنی ساتھ بڑا مشہور قبیلہ ہے اجے بھی، مکہ پاک تو طائف تقریباً 100 کلومیٹر ہے، اگر جڑی موجودہ سڑک ہے اس سڑک دے مطابق تقریباً 100 کلومیٹر ہے، اس دورے کوئی شارٹ کٹ رستے بھی ہو سکتے ہیں، تے طائف تو بنی ساتھ جتھے بی بی حلیمہ رہندی سی تقریباً 80 کلومیٹر ہے، یعنی تسی اندازہ کرو کہ تقریباً 200 کے پونے 200 کلومیٹر بنی ساتھ مکہ پاک تو، اور سانو جان دا اتفاق ہویا الحمدللہ، اور میں ویکھ رہا سا اور سوچ رہا سا یا اللہ پنڈ بدل گئے، آبادیاں بدل گئیاں، مکان بدل گئے، سونے اے پہاڑ تے اوہو ہی نے نا جتھے میرے محبوب پھر دے رہے ہیں، اللہ اے میدان تے پہاڑ تے اوہو ہی نے نا جتھے بی بی شیمہ میرے محبوب نو چک کے لوریاں دیندی ہوئے گی، جتھے شیمہ محبوب نو انگلی نہ لا کے ٹرن دے وال دس دی ہوئے گی، میرے محبوب پیغمبر علیہ السلام نال محبت دی انتہا کر دی ہوئے گی، اور میں قربان جاؤں بی بی حلیمہ پھر 2 سال دودھ پلان دے بعد جدو مکہ پاک دے اندر میرے محبوب نو لے کے آئیاں علیہ السلام، آ کے کہن لگیاں آمنہ تھوڑی جی اجازت دے دے، ہن اے دے تو بغیر جی نہیں لگدا، ہن اے دے تو بغیر دل نہیں لگدا، اور یار دل لگے کنج حلیمہ دی تے چونپڑی ویچ رحمتاں دا می واسدہ رہندہ ہے، بکریاں تے اے بھی 4 دینے حلیمہ دے بچے، بکریاں دوسرے لوگاں دے بچے بھی 4 دینے، پر فرق کیے لوگاں دے بچے جدو شام نو بکریاں لے کے آؤں دینے، حوانے ویلے قید سالی دا زمان ہے، حلیمہ دے بچے بکریاں چرا کے لے آؤندے نے تے تھان دو ہوئے ہوندے نے، تے بیبیاں اپنے بالا نو آندیاں نے وے ٹوٹ پہنے ادھر جایا کرو جدھر حلیمہ دے بال بکریاں لے کے جاندے نے، انہاں نو نہیں پتا اے دے چ حلیمہ دا کمال نہیں، حلیمہ دیاں بکریاں دا کمال نہیں، اے سارا کمال ہے تے رب دی رحمت دا کمال ہے، محبوب علیہ السلام دی آمد دا کمال ہے۔ میں قربان جاؤں بی بی آمینہ کو لو اجازت لئیاں کچھ دیر واسطے مینوں ذرا رکھ لین دے، سیدہ آمینہ بھی سوچیا ہوئے گا ہے تے میرا ہی ہے نا، ہے تے میرا ہی ہے نا، کوئی نہیں 4 دن جے حلیمہ کو رہ جائے گا اے دا بھی دل خوش ہو جائے گا، پر آمنہ نو پتہ نہیں سینا مینوں زیادہ اس لال دیاں محبتاں ویکھنیاں نصیب نہیں ہونیاں، مینوں اے دیاں محبتاں زیادہ اے دے تو نچھاور کرن دا موقع نہیں ملنا۔ بالآخر میں او دی تفصیل چ نہیں جانا چاہندا، بالآخر بی بی حلیمہ میرے محبوب علیہ السلام نو لے کے مکہ پاک دے اندر آئیاں، کہن لگیاں میں اے دیتے کوئی شیطانی اثرات ویکھے نے تا میں گھبرا کے واپس لے آئیاں۔ بی بی آمینہ فرمان لگیاں حلیمہ ایویں تیری غلط فہمی ہے، میرے لال تے شیطان اثر نہیں کر سکتا،
ایویں تیریاں غلط فہمیاں نے مرضیاں میرے رب دیاں چل دیاں نے وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے میرے آقا علیہ السلام بالآخر وہ